السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ اے وی سین سردار گرگیز خان دے بچڑن ماشاءاللہ بہو اچھے تے بہو سندر بچڑن عوام دیکھن واسطے پرے پرے کنو اوندی اے اے جہاڑے واسطے جرن لوڈنگ تے جہاڑا ہوندے تے مزید وی چھک دے امسن او وی تساں کو دکھے سوں اے سامنے دے دے پیو سوں ماشاءاللہ سین سبوں عوام دے جمع غفیر اے عوام دیکھن والی بہو ہے اسی کالا پٹیلا وے ایک سارے سامنے کھڑے ماشاءاللہ سے بہو عوام خوشی ہے بہو خوشی ہے بہو خوشی ہے اتنی خوشی ہے کہ عوام ماشاءاللہ بہو خوش ہے کہ اسا دے علاقے دے وچ بچڑے پلیندن اور کراچی جات وینن اے دے دے پیو سامنے تو سادے ماشاءاللہ سی عوام بہو عوام ہے ماشاءاللہ یہ عوام دا بہو جمع غفیر ہے سامنے دے دیتے اسی ماشاءاللہ انہیں کچھ دیر بعد لوڈ کرے سے سامان ماشاءاللہ لوڈ ہے انہیں دا بابا چلے جی میں ہی پیسے ہیں ماشاءاللہ تقریباً انداز ہے کہ 7:30 بجے سلاف لاگوے سے گاڑیاں کو انشاءاللہ تعالیٰ یہ سامنے سے تریجا ٹریل آئے گئے یہ ہونے تلے سامان دے دیتے ہو تو ساں چوکر ونڈا کرا کھل سامنے ہوتے بہت تنگ ہیں یہ بھائی جان ڈرائیور کھڑے ہیں اپنا میسج کال کریں دے اس سامنے ڈاکٹر سجاد صاحب کی دکان ہے ان جانور کو کوجی تھی انہیں تو خون کا تازہ وہ اپنا جانور دکھا سکتے ہیں چیک کرا سکتے ہیں اے ملک صادق صاحب ہیں سردار خان گرگیج دے پارٹنرشپ ہاں میں کہ موری دے اس سامنے دے پیو کال کرنے نے ویندے تے اپ پریشانی دے وچ ہیں حال ہی کیونکہ مال لوٹ تھی نا تے انہاں دا ماشاءاللہ سی بہو خوشی دا جہڑا ہے کہ مال لوڑ تھی نا پہ بہو خوشی دا جہڑا بہو خوشی دا جہڑا سامنے دے دے تسیں اے سردار خان دا سن پہلا ٹریلا ہے یار تھوڑی دیر بعد لوڑ تھی سے ہون دے بعد لاؤ لو جاؤ سامنے تو اکو دکھیندے پیوں اے تھی سے ہون دے بعد سی والا اے تھی سے تے ویڈیو کو شیئر بھی کرو سو لائک بھی کرو سو تے سبسکرائب بھی کرو سو